اساں تیرے دکھ نوں وی جھولی پا لیا۔ شالا سکھ وسیں دکھ دین والیا۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ بڑی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا نام ہے بد نالوں بدنام۔ 30 جنوری 1977 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم، اور ایہہ فلم اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی، اور اس فلم نوں سوشل موضوع تے بنایا گیا سی اور بڑی زبردست فلم ہے۔ اس فلم نوں آزاد پاکستان فلمز نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن حبیب، فردوس، سلمیٰ ممتاز، فریدہ، مظہر شاہ، علی اعجاز، رضیہ، فضل حق، ماسٹر مراد، چوہان، تایا برکت اور تانی بیگم۔ ہدایات خواجہ سرفراز، فلم ساز اے رشید۔ ایہدا میوزک دتا ہے بابا جی اے چشتی نے تے ایہنوں لکھیا ہے حزیں قادری نے۔ کدوں کوئی منواندا شرطاں، دل چند جد آؤندا اے، کدوں کوئی منواندا شرطاں۔ گلوکار نور جہان، مالا تے نسیم بیگم تے ایہدے کیمرہ مین سن ادریس لودھی۔ اس فلم دے دو گانے بڑے ہی مشہور سن، کدوں کوئی منواندا اے شرط نور جہان دی آواز وچ تے اساں تیرے دکھ نوں نور جہان دی آواز وچ۔ ایہہ دونوں گانے بڑے ہی اچھے سن اور گلی گلی وجے سن۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔